وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا وقال الله تبارك وتعالى في مقام آخر قال سلام عليك سأستغفر لك ربي إنه كان بي حفيا اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، مزید آسان ترجمہ یہ بنتا ہے کہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے دوستو، بزرگوں، معززین کرام اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤں، معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی ذا رحمت نال خطبہ جمعے دے اندر جڑا درس قرآن و حدیث دا یہ پڑھیا پڑھایا جاندہ ہے یا سنایا جاندہ ہے، یہ صرف چند منٹ ہوندے نے، 35 تو 40 منٹ تھوڑے جے منٹاں دا خطبہ ہوندہ ہے، اور اینا منٹاں دے اندر اللہ تبارک و تعالی سانو بڑے ہی توجہ تے انہماک دے نال بات سنانے دی توفیق عطا فرمائے، اسی سنائیے، اور جناب دلائل دے نال بھرپور، خیر الکلام ما قل و دلہ، بہترین کلام وہ ہوندا ہے جڑا دلائل نال بھرپور ہوئے تے وقت تھوڑا لگے ہے جی، اور جناب دا وقت مزید قیمتی بنان واسطے اسی پوری محنت کر کے آنے ہیں انشاءاللہ، اور مختلف آئے دن نویں تو نویں ٹاپک، نویں تو نویں موضوع عنوان جناب دی خدمت اندر پیش دے رہے دینے۔ آج ایسا عنوان کہ میں اپنے 35-40 سالہ دور خطابت طالب علمی دن دور تو رہ کے آج پہلی مرتبہ بیان کر لگے، آج تک بیان ہی نہیں ہو سکے اتفاق دے نال، وہ ہے مقام والد، والد کا مقام۔ گل سنیں جی ذرا، ہاں انتہائی ضروری مسئلہ ہے، حالانکہ ٹھیک ہے نا، اور اس بات اندر شک نہیں کہ ماں دی بڑی عظمت ہے، ماں دی بڑی شان ہے، اور یہ سب تو پہلے تمام مکاتی بے فکر دے اندر سب تو پہلی عظمت ماں دی کیسٹ ریلیز ہونے والی ہے جی، اس تو آڈے طالب علم کاری محمد یعقوب فیصل آبادی دی سی، اور پوری دنیا تے چھائی، پوری دنیا تے توم پئی جے دی، اور بڑا گھراں دے گھر سدھر گئے اللہ دے فضل دے نال۔ جی میاں صاحب توجہ فرمانا ذرا، اور بہت زیادہ پیارے
انداز نال بیان ہوا ہے مضمون، اور میں نیو نالج نال نویں ٹاپک بھی نواں، مطالعہ بھی نواں اللہ دے فضل نال دیکھنا، ذرا توجہ فرمانا، بغیر تمہید دے بات شروع ہوندی ہے۔ فرمایا جی وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا تیرے رب نے فیصلہ فرمایا ہے، بس چل دیا بات ہوئے گی، تفصیل نہیں، تفصیل تے آنی نہیں نا، پھر اتھے رک جائیں گے۔ فرمایا تیرے رب نے فیصلہ فرمایا، کہ دے رب نے؟ اللہ کریم اپنے پیارے محبوب پیغمبر آمنہ دلال عرب دے در یتیم شیمہ دے ویر تے جگاں دے پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم، کہہ دو مل کے صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم مخاطب کر کے فرما رہے نے، یہ دے اندر خطاب میرے نبی نو خاص ہے، حکم دے اعتبار نالے ہے تاہم جڑا رب پیارے پیغمبر جناب محمد دا او کوئی رب میرا تے تیرا، گل سمجھا جے ذرا، جی میرے پیارے ویر اور فرما دیا چلا جانا۔ اللہ فرمایا تیرے رب نے میرے پیارے محبوب پیغمبر فیصلہ جو فرمایا ہے، اللہ تعبدو إِلَّا إِيَّاهُ، صرف اور صرف عبادت کلے اللہ دی، اللہ دے علاوہ اور کسی دی عبادت نہیں کرنی۔ نال ہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، والدین نال چنگا سلوک کرنا ہے۔ چنگے سلوک دا کی مطلب؟ جیڑی چیز کھان پین پہنن واسطے اپنے بیوی بچیاں دی خاطر پسند کرنا ہے، ماں باپ واسطے ہوئے تو اس تو ود، ورنہ کم از کم اوہو جی چیز اپنے ابے امی واسطے پسند کیتا کر۔ ایک ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا، انہاں دوواں وچوں ایک یا دوویں بڑھاپے نو پہنچ جان، فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، انہاں نو فتک نہیں آکھنی، جھڑکاں نہیں مارنیاں۔ کدھرے اجنا ہوئے تو بوڑھے والدین نو جھڑکاں مارے، اے بے بسی دی تصویر بن دے ہوئے آسمانہ والے رب دے سامنے فریاد نہ لا دین۔ یاد رکھی تیرے کول ستے ہوئے تیرے والدین نے اگر کوک لا چھڑی تینو اوئے توئے گھنو شروع ہو جائے گی، منگن نکلیں گا تے منگ دینو خیر نہیں پینی، والدین نو نہ ستاویں۔ ایویں تے نہیں اللہ فرمایا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، فرمایا انہوں نے چھڑکا نہیں مارنیاں۔ ایک کسی اور شاعر دا کلام نہیں، میں ایک دن جوڑ رہا سا، ہے جوڑتے بالکل ایویں سادہ تے سدھے سادے تے بے ربط نے، لیکن اللہ نے اتنا دے اندر تاثیر پیدا فرما چھڑی۔ میں کہا قدمہ ایٹھو جنت لب دی، مان چھڑکیں گل نہیں ہو پھب دی، دل دی آنکھیاں نال جے ویکھیں جنت دسے ماں وچو رب دی، کیڑی اے غم خارو بندیا دنیا تے، کر خدمت رج رج ماپیاں دی، پھر لبنی نیوں بارو بندیا دنیا تے، کر میرے تے اعتبار، تینو اکھاں لکھ لکھ وارو بندیا دنیا تے، ماں تیری نے کول سوایا، چک چک سینے اتے پایا، کیڑا کیتا ہے ماں نے پیار بندیا دنیا تے، ماواں جنت والیاں چھاواں دیندیاں شام سویر دعاواں، پت بچا لے ربا میرا مینو دے تو مار بندیا دنیا تے، کر خدمت رج رج ماپیاں دی، پھر لبنی نہیں ہو بارو بندیا دنیا تے، کر میرے تے اعتبار، تینو اکھاں لکھ لکھ وارو بندیا دنیا تے۔ ایویں تے نہیں اللہ فرمایا انہاں نال گل کیویں کرنی ہے، فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، فرمایا نرم نرم بولیاں بولنیاں نے، ایتھے ہی باس نہیں کلیاں نرم بولیاں نال گل نہیں بننی، بلکہ فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ۔ کمال دے اندر ترجمہ اگر آندہ ہوئے نا پھر پتہ لگتا ہے گل کتھے جا رہی ہے۔
جی جی انہاں دعا واسطے نرمی دا بازو جھکا دینا ہے شفیق بن جا جویں جویں تیرا ابا امی آنکھ دے جان اویں اویں کردا چلا جا جویں جویں خوش ہونا چاہن خوش رکھدا چلا جا راضی رہنا چاہن راضی رکھدا چلا جا ہاں ہاں اگر والدین یعنی اللہ تے اللہ دے رسول دی نافرمانی دا حکم دین یعنی اگر کہ جناب شرک دی دعوت دین پھر قرآن کہہ رہے ہیں فلا تطعهما پھر انہاں دعاں دی گل نہیں مننی جدوں مقابلہ آ جائے اللہ دا تے والدین دا پہلے اللہ تے بعد اندر والدین اگر مقابلہ آ جائے رسول اللہ دا تے والدین دا پہلے رسول اللہ تے بعد اندر والدین گل سمجھو ذرا بعد اندر جی میرے پیارے ویر ایتھے لوگ آکھن لگ جاندے نے یہودیاں دے ایجنٹ مسلماناں دے اندر پتہ نہیں کتھے کتھے پھردے نے کہندے نے فلاں کہندا نبی بڑے برا ورگا ہوندا ہے او کوئی کلمہ گو مسلمان اے کہہ سکدا ہی نہیں او دے دل دماغ اندر بات آ سکدی نہیں ہے کہ نبی بڑے برا ورگا ہوندا ہے ہر مسلمان دا عقیدہ دیوبندی بریلوی اہل حدیث جتنے بھی مسالک نے سارے دا عقیدہ کوئی ہے لوگوں سارے جگ دے بڑے پیرا مل جان سارے جگ دے اولیاء اللہ مل جان سارے دے سارے ہنجی جگ دے پورے جان دے عظمتاں والے ماں باپ مل جان سارے انبیاء کٹھے ہو جان سارا جگ رل کے بھی سونے آقا جناب محمد ورگا نہیں ہو سکدا میرے پیارے نبی تے اپنی مثال آپ نے اس واسطے اللہ کریم نے فرمایا انہاں دعا واسطے نرمی دا بازو جھکا دینا میں کہ دلائل دیاں گا اگر والدین کافر تے مشرک ہون گل سمجھا جی ذرا بڑی بڑی گل ہے اندر قرآن مجید اندر بیان ہوئی ہے نقطہ بیان فرمایا ہے قرآن نے اگر تیرے ماں باپ کافر تے مشرک ہون کیا انہاں نال تو لڑ سکنا ہے الجھ سکنا ہے نا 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 قرآن کہندا ہے وَصَاحِبُهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا انہاں دعا دے نال دنیا دے معاملے اندر پھر بھی چنگا سلوک کرنا ہے چنگا سلوک کرنا ہے والدین دے نال اللہ پاویں کافر تے مشرک والدین اے جے اسلام محترم اللہ اکبر اللہ اللہ میاں اجاز حسین صاحب اے جے قرآن جڑا ماشاءاللہ جن اسلام اتنا پیارا دین ہے اسلام امن کا پیغام ہے سبحان اللہ لڑائیاں ختم جھگڑے ختم پوری دنیا تے اسلام نافذ کر دیو لو سارے دا سارا مسئلہ درست ہو جائے گا ساریاں لڑائیاں ختم ہو جان گیا جھگڑے ختم ہو جان گے جی میرے پیارے ویر جڑا کافران دے نال بھی ہمسایا دیوار نال دیوار سانجی ہے یہودی ہے عیسائی ہے بڑے تو وڈا کافر ہے لیکن او دے حقوق اسی طرح نے جے میں تیرے مسلمان پر آ دے اس ہمسائے دے حقوق نے میں کافر ہمسائے دے بھی میں حقوق اے دے اسلام تو علاوہ کوئی دنیا دا مذہب ایسا نہیں جے دے اندر اس طرح دی اور پوری تاریخ اٹھا کے دیکھو جدو مسلمان فاتح ہوئے نے فتح کیتے نے علاقے مسلمانہ نے تے انہاں دیاں راتاں گزریاں نے سجدیاں دے اندر جی تے کافران نے جدو مسلمانہ تے ہلے بولے نے تے انہاں نے ساری رات مسلمانہ دی قتل و غارت قتل غری کی تھی اور جناب گاجر تے مولی طرح انہاں نے کٹ کے لکھاں تے کروڑاں دے حساب نال مسلمانہ دی لاشاں پورے دے پورے بازار علاقے بھرے ہوئے اور سمندراں دے پانی جناب سرخ ہو گئے اتنا ظلم کیتا لیکن اسلام دے وچ ایسی بات نہیں اسلام او جڑے لوگ نبی پاک نو تکلیفہ دین والے ستان والے جدو اللہ نے فتح عطا فرمائی آپ نے حضرت یوسف علیہ السلام ترا لا تسریب علیکم اليوم دا اعلان آج کوئی کسے تے کوئی بدلہ نہیں لیا جائے گا سارے انو معافی ہے اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر میں جو عرضے کر رہا سا ادھر ویکھنا واخفض لهما جناح الذل من الرحمہ یہ دے اندر جناب ماں باپ واسطے نرمی دا بازو جھکا دے ساری زندگی ان مختصر خلاصہ ہے ساری زندگی تو ماں باپ دے سامنے اونچا بولیا بھی نہیں اکھاں چکھاں پا کے کدی گل بھی نہیں کیتی حتیٰ کہ بوڑھے والدین نو اپنے موڈیاں تے چوکے حج بھی کروا لے بیمار والدین دے پیشاب پخانے اپنے ہتھاں نال دھو چھڑے حق ادا پھر ہو جائے گا نہیں اللہ نے فرمایا سونیا تو تے باپ دی ایک رات دی تکلیف دا مل نہیں موڑیا ماں جڑی پوری رات تیری خاطر جاگی ایک رات دا مل نہیں موڑیا اللہ مل
ول کیویں مڑے گا؟ فرمایا انج آکھ رب ارحمہما کما ربیانی صغیرا، انج آکھ اللہ جویں بچپنے دے اندر میرے ابے امی نے میرے تے رحمتاں دے نرمیاں کیتیاں، ایویں اللہ میرے تو حق ادا نہیں ہویا، پھر بھی معاملہ تیرے سپرد کرنا، میرے ابے امی تے رحمتاں دے ٹیوب ویل چلا دے۔ سبحان اللہ۔ جی میرے پیارے ویر ادھر ویکھ دیاں چلا جانا سیدنا ابراہیم علیہ السلام، قوم نے اتنا زیادہ ستایا، اتنے دکھ پہنچائے کہ گھر بار چھڑنے تے رضام چھڑنے واسطے تیار ہو گئے، ہجرت کر کے جا رہے ہیں، بس کرو باہر نکل گئے، پتہ نہیں جانا کدھر ہے، یہ نہیں پتا کدھر جانا ہے، سارا گھر بار چھڑ کے، کتنا مشکل کام ہے جی، جا رہے نے رستے دے اندر، ایویں جناب جاندیاں جاندیاں کہندے نے ذاہب الی ربی سیہدین، کہندے نے میں جا رہا ہاں اپنے رب وال، اللہ میری ضرور رہنما، رب وال کی مطلب یعنی اللہ دے حکم دے مطابق، رب دے آکھے لاکھے، اللہ دی آس امید تے، اللہ دی آس تے میں اللہ تے توکل کر دیا ہویا، میں نکل پیا ہن میرا اللہ میری ضرور رہنمائی فرمائے گا، مینوں کدھرے نہ کدھرے ضرور اللہ میرا خیال رکھے گا۔ اے ترجمہ رات میں مطالعہ کر رہا سا نا، رات دے 2 بجے تقریباً میں کمپلیٹ کر کے اپنا مکمل کیتا ہے مضمون، تے اتھے میرے ذہن چاہیا کہ اے ترجمہ پنجابی زبان اندر بندا ہے کہ اللہ میرا دھیان رکھے گا، اللہ میرا خیال رکھے گا۔ سبحان اللہ۔ جی میرے پیارے ویر ادھر ویکھنا، اللہ اکبر، حضرت ابراہیم علیہ السلام تے جاندیاں جاندیاں مسافر نے نا سفر کرتے جا رہے نے، تے بوڑھے بھی نے، ہیں جی عمر تقریباً 85 سالہ دی ہونے والی ہے، اور مسافر بھی نے، بوڑھے بھی نے، تے قوم دے ستائے ہوئے ظلم سہ سہ کے نکلے ہجرت تے مظلوم بھی نے نا، ظلم بڑے ظلم کیتے قوم نے، اللہ اکبر، تے جا رہے نے، کہندے نے اے تینے شرطاں موجود نے، اللہ مسافر دی دعا بھی رد نہیں کردا، مظلوم دی جیڑی ہار نکلی ہوئی دعا نکلی وہ بھی رد نہیں کردا، تے کسے نو کی آکھنا ہے، کسے واسطے بد دعا نہیں کردے، اپنیاں لڑیاں چلان واسطے نیک لڑیاں چل پین، اللہ کولو پتر ہی مانگ لئیے، اللہ اکبر، وہ بڈھے بارے پتر، اے یقین، اے ویکھو کڈا بڑا اعتماد ہے نبیاں دا، عقیدہ ویکھو، حضرت ابراہیم علیہ السلام عرض کر دینے ربی حب لی من الصالحین، کہہ دینے میں اپنے اللہ کو لو دعا کر رہا، اللہ میں انہوں نے ایک بیٹا عطا فرما، منگے آتے ایک، اللہ نے 2 بیٹے عطا فرما چھڑے، سبحان اللہ، 2 بیٹے عطا فرما چھڑے، اللہ فرمایا فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ، حضرت اسماعیل علیہ السلام دیاں واریاں آئیاں، اللہ نے فرمایا جی خوشخبریاں دے چھڑیاں غلام حلیم دیاں، بردبار بیٹے دیاں خوشخبریاں، کیوں جو امتحان آنے سن، حضرت اسماعیل علیہ السلام دی زندگی دے اندر انہوں غلام حلیم آکھیا گیا ہے، بردبار بیٹا، اور حضرت اسحاق دیاں واریاں آئیاں، اللہ نے فرمایا وَبَشَّرُوهُ بِغُلَامٍ عَلِيمٍ، او غلام علیم انہوں آکھا گیا ہے، اللہ اکبر، جی جی منگیا ایک پتر تے اللہ نے کتنے دے دیتے، سبحان اللہ، اللہ نے 2 بیٹے عطا فرما چھڑے، حضرت ابراہیم علیہ السلام شکریہ دا بل سکھا دے گئے، الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء، کہندے کی نے مولانا ابراہیم خادم نے بھی ایدہ ترجمہ کیتا تے کمالہ ہی کر دیتیاں،
کہندے نے جے دیوے تے دیندا اللہ نی تو اسے تے رکھ تسلا نی جیڑا بھردا اے ہر کہندا پلا نی تیرا ہو جائے گا بیڑا پار نی ایک دن مر جائیں گی اللہ باج نہ غیر بکار یعنی عورت نو مخاطب کیتا ہے کہ عورت دا کیتا کمزوری بڑا ہوندا ہے جلدی شرک والے پاسے جاندی ہے کتے پتر دتی جاندا ہے کتے تھیاں ہی تھیاں تاندا ہے کتے رڑوی بارش پاندا ہے کئی لیاں کئی انکار نی ایک دن مر جائیں گی اللہ باج نہ غیر بکار نی ایک دن مر جائیں گی جد موت آوے تقدیران دی اتھے لت نہیں اڑ دی مولانا نے یہ ہوئی لکھیا تو انہوں یہ ہوئی ریٹ ہونا نا یاد لیکن میں تے ترمیمہ کردہ پھرنا یہ قرآن دی آیتے نہیں نا حدیث تے نہیں نا جے اندر ترمیم نہیں ہو سکتی سونیاں مٹھاساں پھیلاندے پھرنے آں محبتاں بنڈ دے پھرنے آں ساڑھا تے طریقہ ہی کار ہے ادھر ویکھنا جی میرے جد موت آوے تقدیران دی اتھے لت نہیں اڑ دی ویران دی ہن ویر کہو گے تے کوئی بندہ لڑے گا تے جے پیر دا لفظ بولو گے کئیاں نو پیڑ ہون لگ جائے کئیاں نو پیڑ ہوئے گی ہاں اس واسطے سونیاں جد موت آوے تقدیران دی اتھے لت نہیں اڑ دی ویران دی نہ زور براں امیران دی جد کھچ لیندہ رب تار نی ایک دن مر جائیں گی اللہ باج نہ غیر بکار نی ایک دن مر جائیں گی الحمدللہ الذی وغبنی علی الکبر اسماعیل و اسحاق نعرے کہندے کہ ان ربی لسمیع الدعاء بے شک میرا رب دعاؤں دا سننے والا ہے جی میرے پیارے ویر اگے چلو درا حضرت ابراہیم علیہ السلام دا بیٹا اسماعیل اج تک اکلوتا ہے اکلوتا پتر ہے دوسرا نال ہی نہیں 13 سال دا گیپ ہے حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل دا تے حضرت اسحاق دا 13 سال دا آپس اندر گیپ ہے اجے اکلوتا 9 سالاں دا 10 سالاں دا 11 سالاں دا 7-8 سال دا قرآن کے اندر فلما سورہ صافات آ گئی جے فلما بلغ معہ السعی قال یا بنی انی ارى في المنام أني أذبحك فانظر ماذا ترى کہندے نے بیٹا جدو چلن پھرنا ہے نا بالغ معہ السعی یعنی چلن پھرن دوڑ تبدی عمر ہوئی نا ہے جی دوڑ پاج دی عمر ہوئی جڑی ہے جی جناب 9-10 سال دا 8 سال دا 12 سال تو پہلے دی عمر ہے حضرت ابراہیم علیہ السلام نے خواب ویکھیا کہندے نے بیٹا انی ارا فی المنام میں نیند دی حالت اندر خواب ویکھ رہا اگے انی حمزے نال انی پہلے درمیان کلام اندر انی آیا کردا ہے اور معنی کوئی بندا ہے کلام تے کو بندے دا جملہ کوئی ہے اگے کلام جاری ہے شروع تو کردے نے بیٹا یا بنیا اے میرے پتری اسماعیل انی ارا فی المنام میں خواب اندر ویکھ رہا انی درمیان کلام چاہ گیا نا انی اذبحک فانظر ماذا ترى کہ میں تینوں ذبح کر رہا بیٹے نوں پتا سی میرا ابا نبی ہے تے نبی دا خواب وہی ہویا کردا ہے کہندے نے ابو جی دیر نہ لاؤ یا ابت فعل ما تمر ستجدنی انشاء اللہ من الصابرین کہندے نے ابو جی جو حکم ہویا کر گزرو میں نے صبر کرنے والے چھپاؤ گے دیکھو ادھروں اے تے اسماعیل دا باپ ہے نا کیوں جی
جڑا اللہ دا نبی ہے. تے حضرت ابراہیم علیہ السلام دا باپ آزر کلا مشرک ہی نہیں، شرک کردا نہیں بلکہ شرک کرن واسطے لوگاں نو خدا بنا بنا کے بت کڑ کڑ کے ویچدا ہے. گھر خدا ساز فیکٹری ہو گویا کہ اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام دے ابے دا گھر. جی ادھر ویکھنا حضرت ابراہیم علیہ السلام اللہ فرماتے ہیں وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. نعرے کہندے نے یا باتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. کہندے نے ابو جی اے جڑے بت نہ ویکھدے نے نہ سن نے نہ تانوں ہور ہی کوئی کام دے سکدے نے، انہاں دی عبادت کیوں کردے ہو؟ پھر سوال تے سوال، ہر سوال دے یا اباتی. مشرک تے کافر باپ نو کہن یا اباتی، ابو جی کہہ رہے نے، بابا جی کہہ رہے نے، جی کہہ کر کے کسے سوال دا جواب نہ آیا. آخری سوال کردے نے، کہندے بابا جی اے شیطان دی پوجا کردے پے ہو، کدھر اللہ دے عذاب دی لپیٹ اندر نہ آ جائے میرے ابا جی. ادھروں جی ہو رہی ہے باپ نو، مشرک کولے جواب ہوندا ہی کوئی نہیں، تے لڑن واسطے تیار ہو جاندا ہے. اسی ویلے کہندے قال یا ابراہیم، اے ابراہیم لا لم تنتہی لارجمنک واہجرنی ملیا. اے ابراہیم ساڈے خداواں دی توہین کرنے تو بعد آ جا. نہیں جناب اگر بعد نہ آیا تے مار کے رجم کر دیاں گا. واہجرنی ہجرت کرن تے مجبور کر دیاں گا، یا پتھر مار کے رجم کر دیاں گا، مار دیاں گا. جی جناب حضرت ابراہیم علیہ السلام مشرک باپ کافر باپ دے سامنے کی کہندے نے قال سلام علیک. ابو جی سلام ہو نال کہندے نے ساستغفر لک ربی، میں اللہ دے حضور تہاڈے واسطے دعا ضرور کردا رہاں گا، بخشش دی دعا ضرور کردا رہاں گا. انہ کان بی حفیا، میرا رب میرے نال بڑیاں نرمیاں فرمان والا ہے، بہت ہی مہربان ہے میرا رب میرے نال. میں او دے کولوں دعا کردے رہ دعا بخشش دی. جدو اللہ نے منع کر دیتا سونے بس مورا لگ گئی مشرک واسطے ہن دعا نہیں کرنی ہے جی، پھر بند ہو گئے. پھر نہیں اس تو بعد کیتی، کیونکہ نبی بھی اللہ دے حکم دا پابند ہوندا ہے. او دے سامنے کسے دی مرضی، نبی ولی وڈے چھوٹے دی کسے دی مرضی چلدی؟ عرش والے دیاں اپنیاں مرضیاں چل دیاں نے، اور رب ڈاڈا اپنیاں مرضیاں والا کلی اختیار ہے. اس واسطے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے مشرک باپ دے سامنے الجھاؤ پیدا نہیں کیتا. ٹر کے جا رہے نے، کہتے ہیں بابا تینوں اتنی تکلیف کرنے دی لوڑ نہیں، سلام علیک، سلام ہو گئے میں چلیا ہے. اللہ اکبر. اللہ تے بیٹا بھی اللہ نے پھر کیسا عطا فرمایا. اے دیکھو والد دا کتنا مقام ہے سنیا. حضرت موسیٰ علیہ السلام دی قوم کام تے ایویں ہی وقت گزر جاندا ہے. حضرت موسیٰ علیہ السلام دی قوم جی عجیب قوم سی، سوال تے سوال. جتنے سوال حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے حضرت موسیٰ تو کیتے رہے، شاید دنیا چ کوئی شاگرد، کوئی امت، کوئی جناب رعایا اپنے کسے وڈے کو اتنے سوال نہ کرو. ادھروں سوال کرتے ہیں وہ پورا ہو جاتا ہے، ہور کر لگ جاتے ہیں. حتیٰ کہ اتھوں تک سوال کر ماریا کہ سانو پکی پکائی تازہ روٹی، روسٹ کیتے ہوئے بھنے ہوئے بٹیرے تے مچھیاں ہیں جی، تلیاں بھنیاں ہوئیاں مچھیاں ہیں جی، اے جڑے دسترخوان جڑا پکیا پکایا آسماناں تو اتردا نظر آوے ساڈے. نبی پاک دعا کر. حضرت موسیٰ علیہ السلام نے، اللہ نو کی مشکل ہے، اللہ واسطے کوئی مشکل نہیں. حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی تے دسترخوان آسمانہ تو آن لگ گیا. جنت وچوں بھنے ہوئے بکرے پورے دے پورے، بھنے ہوئے بٹیرے تے بھنے ہوئے پرندے، اور بھنا ہویا جناب گوشت مچھی دا جنت دے وچوں دسترخوان سپیشل اترن لگ گیا حضرت موسیٰ علیہ السلام دی قوم واسطے. اندازہ
ਫਿਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਹੀਂ ਜੀ ਨਹੀਂ, ਸਾਡੇ ਤੋਂ ਇਹ ਰੋਜ਼ ਨਹੀਂ ਖਾਧਾ ਜਾਂਦਾ, ਸਾਨੂੰ ਚਾਹੀਦੀ ਗੰਦਮ, ਸਾਨੂੰ ਚਾਹੀਦੀ ਆ ਲਸਣ, ਸਾਨੂੰ ਚਾਹੀਦਾ ਪਿਆਜ਼, ਸਾਨੂੰ ਚਾਹੀਦੀਆਂ ਨੇ ਦਾਲਾਂ, ਸਾਨੂੰ ਫਲਾਂ ਚੀਜ਼ ਚਾਹੀਦੀ। ਅੱਲਾ ਨੇ ਆਖਿਆ ਚਲੋ ਠੀਕ ਹੈ, ਹੁਣ ਗੱਡੋ ਤੇ ਕਮਾਓ ਤੇ ਹਲ ਵਾਓ ਤੇ ਹਾਂਜੀ ਚਲੋ ਫਿਰ ਹੋਵੋ ਜ਼ਲੀਲ। ਫਿਰ ਜ਼ਲੀਲ ਹੁੰਦੇ ਫਿਰ ਉਹ ਨਹੀਂ ਨਾ, ਬਗੈਰ ਮਿਹਨਤ ਦੇ ਕਿਸੇ ਚ ਇਤਨੀ ਵੱਡੀ ਨਿਮਤ ਮਿਲ ਗਈ ਤੇ ਕਦਰ ਹੀ ਨਹੀਂ, ਉਹਦੀ ਕਦਰ ਨਹੀਂ ਜੀ। ਬਰਕੈਫ ਜਨਾਬ ਇੰਜ ਦਾ ਵੀ ਵਕਤ ਆ ਗਿਆ, ਗੱਲ ਮੁਖਤਸਰ ਕਰੀਏ, ਉਹਨਾਂ ਦੀ ਕੌਮ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਕਤਲ ਹੋ ਗਿਆ, ਰਾਤ ਨੂੰ ਕਤਲ ਕਰ ਦਿੱਤਾ, ਭਤੀਜੇ ਨੇ ਚਾਚੇ ਨੂੰ ਕਤਲ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਜੀ। ਉਹਦੀ ਜਨਾਬ ਜਾਇਦਾਦ ਹਥਿਆਣ ਵਾਸਤੇ, ਉਹਦੀ ਬੇਟੀ ਸੀ ਕੋ ਉਹਦੇ ਨਾਲ ਨਿਕਾਹ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਕੋਈ ਵਾਲੀ ਵਾਰਿਸ ਹੈ ਨਹੀਂ ਸੀ। ਉਹ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਆ, ਉਹਨੂੰ ਸਮਝ ਹੀ ਨਹੀਂ, ਉਹ ਤੇਰਾ ਚਾਚਾ ਟੁਰ ਜਾਂਦਾ ਫਿਰ ਵੀ ਤੇਰਾ ਹੀ ਸੀ ਸਾਰਾ ਕੁਝ। ਅੱਲਾ ਕਤਲ ਕਰਦਾ, ਕਹਿੰਦਾ ਕਿਸੇ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਣਾ, ਰੌਲਾ ਪਾਤਾ, ਇੱਕ ਦੂਸਰੀ ਕੌਮ ਦੇ ਉੱਤੇ ਇਲਜ਼ਾਮ ਲਾਤਾ, ਕਰੀਬ ਸੀ ਕਿ ਲੜਾਈਆਂ ਪੈ ਜਾਣ, ਜਨਾਬ ਹਥਿਆਰ ਨਿਕਲ ਆਏ ਸਾਰਾ। ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ मूसा अलैहिस्सलाम ਕੋਲੇ ਚਲੀਏ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰੋ ਸਾਡਾ ਮਸਲਾ ਹੱਲ ਕਰ ਦੇ जी। हजरत मूसा अलैहिस्सलाम, मुख्तसर बात, हजरत मूसा अलैहिस्सलाम ने फरमाया गाय ज़िबा करो। अल्लाह कहते ने मूसा मजाक करना साढ़े नाल। हजरत मूसा अलैहिस्सलाम ने कहा मेरा मजाक नाल ताल्लुक की है, अल्लाह दे बंदे हो, इत्थे जाहिल लोगों का काम है मजाक करना, मैं अल्लाह दा नबी हाँ, नबी होके मजाक करना मैं तुहाडे नाल। अल्लाह ने हुक्म दिता है गाय ज़िबा करो। फिर गाय किंज दी होनी चाहिए, वड्डी के छोटी, वो भी नाल हुक्म, पूरा लंबी बात है, कुरान च हुक्म नाज़र होते गए। हज़रत मूसा अलैहिस्सलाम दुआ करते गए, उन्होंने हर सवाल का जवाब, रंग किहो जिहा होना चाहिए, की करदी होनी चाहिए, किवें दी होवे है जी, वड्डी होवे छोटी होवे, रंग फिर कैसा होवे, फलां होवे है जी। वो जनाब सवाल करते गए, सख्तियां उतरदियां गईयां जिवें जिवें सवाल करते। हालांकि पहले गाय ज़िबा करदा, कोई गाय लैके ज़िबा कर देंदे ठीक सी, ते वो सवाल करते गए ते ओदे जनाब ओदियां शर्तां वधदियां चलियां गईयां। बिल आखर अल्लाह ताला ने फरमाया कि गाय ऐसी ज़िबा करो जिहड़ी हल ना जुती होवे, ना जवान होवे, ना बुढ़ी होवे। अल्लाह अकबर, अल्लाह ओदा रंग ऐसा खूबसूरत होवे, लोगों नूं खुश कर देवे वेखण वालियां नूं। ये जिगा उन्होंने लभदियां एक ऐसे जवान कोले, नौजवान कोले वो गाय मौजूद सी कि वो नौजवान ऐसा अपने बाप दा फरमा बरदार सी, वालिद दा मुकाम है ना, ऐसा फरमा बरदार सी कि एक हीरा बेचण वाला आ गया, उन्हें कहा मैं हीरा तेनू 60 दिरहमां दा हीरा दे देंगा। उन्हें कहा चाबियां सराने दे थल्ले मेरे वालिद साहब सुते हुए ने, लिहाजा है जी जो उठणगे मैं तेनू है जी 60 दिरहम की बजाय अगर इंतजार करे मैं 70 दिरहम दे देंगा। उन्हें कहा मैं 50 लै लांगा अगर मैनू हुणे देवे। इन्हें कहा मैं तेनू अगर मेरा इंतजार करे तो 80 दे देंगा। उन्हें कहा मैं 40 लै लांगा। वो बिल आखिर 30 दिरहमां ते गल हो गई। उन्हें कहा जी हुणे मैनू पैसे देवे, मैं जाना, मैं नहीं इंतजार कर सकता, 30 दिरहम देवे तो मैं तेनू हीरा दे देना। वो जिहड़ा एडा कीमती हीरा 30 दिरहमां च मिलदा पिया सी, लेकिन इन्हें कहा भी नहीं, मैं अपने वालिद नूं नहीं जगाना, वो आराम फरमा रहे ने, उठणगे तो मैं तेनू 80 ते 90 दे देंगा। गल इत्थे आई, वो बंदा इंतजार ना कीता, हीरे वाला चला गया ते वो गाय जिहड़ी सी उस नौजवान कोल सी। गल समझिया जे जरा। हुण जनाब वो हीरियां दे नाल ते सोने दे नाल ते चांदी दे नाल ते जवाहरात दे नाल, अल्लाह अकबर, वो तुलदी पई है, वो तुलदी पई है। वो पता नहीं हज़ारां हीरे ते हज़ारां जनाब है जी मणा दे हिसाब नाल सोना ते जवाहरात बराबर वजन तोल के उन्होंने गाय खरीदी। उस नौजवान नूं इतना वाह वाह सुबहान अल्लाह, वो एक हीरा छड्डिया अपने बाप की नींद नूं, ओनू खलल ओहदे च नहीं पाया ते अल्लाह करीम ने इतना कुछ दे छड्डिया। हीरियां मणा दे हिसाब नाल हीरे ते मणा दे हिसाब नाल सोना ते चांदी ते ज़रो जवाहरात अल्लाह ने दे छड्डे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। सोने कदी गौर किया है वालिद दा कितना मकाम है जी मेरे प्यारे वीर। इसे वास्ते ते मैं अर्ज कर रहा सा ना, अल्लाह अकबर, अल्लाह अल्लाह। मेरे और तुहाडे प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तो पूछया गया सोने सब तो ज्यादा खिदमत दा हक केदा है? फरमाया तेरी मां दा। हुजूर एदे बाद केदा? बुखारी दी हदीस है। एदे बाद केदा? फरमाया तेरी मां दा। हजरत एदे बाद केदा? फरमाया तेरी मां दा। चौथी मरतबा पूछया ते फरमाया तेरे बाप दा। खिदमत ज्यादा मां दी, मरतबा मकाम ज्यादा बाप दा। मां दी खिदमत क्यों ज्यादा है कि बंदा जितना मर्जी थकिया टुटिया आया होवे बाहरों ते बच्चा बीमार हो जाता है, सारा दिन ड्यूटी देने वाली मां अपने बच्चों वास्ते, अपने शौहर वास्ते सारा दिन ड्यूटी देती। रात नूं वो बच्चा 5-5 मिनट बाद जगावे, 10-10 मिनट बाद चिल्लांदा है, मां उस वेले जनाब ना सुतिया चो, ना जागदिया चो, ना जिंदिया चो, ना मरिया होया चो। खिदमत ज्यादा मां दी, ओदी कमजोरी की वजह करके ओनू बीमारियां लगदियां, आराम नहीं कर सकी तेरी खातर।
تے مرتبہ تے مقام زیادہ کیدا ہے والد کا مقام. اور تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹھ, تیری جنت تیری ماں دے قدمہ ہیٹھ, تیری ماں دی جنت تیرے باپ دے قدمہ ہیٹھ. جی باپ دا اتنا مقام ہے جناب. ادھر ویکھو حدیث صحیح ہے, میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد. فرمایا رب دی رضا ادو ہوئے گی جدو تیرے اب دی رضا ہوئے گی. جے تیرا اب ہوئے تیرے نال خفا تے تیرا رب بھی خفا ہو جائے گا, اللہ بھی ناراض ہو جائے گا تیرے نال. اس واسطے تے میں عرض کرنا طبرانی شریف دی حدیث رجالہ ثقات, یعنی ثقہ راوی نے دے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت جاہمہ رضی اللہ تعالیٰ عنہ جہاد دی اجازت چاہتے ہیں, کہنے سونے میں جہاد تے جانا چاہنا. اللہ دے نبی نے فرمایا علاق الوالدان, علاق الوالدان, کیا تیرے والدین موجود نے؟ جی. اللہ دے نبی فرمایا الزمہا فإن الجنت تحت ارجلہا. فرمایا ماں باپ دعا دے قدمہ ہیٹھ اللہ نے جنت رکھ چھڑیے, انہاں دی خدمت نو لازم پکڑ لے. اے جی حدیث ہے جی, صحیح حدیث ہے, سکا پکی حدیث ہے اللہ دے فضل نال سند اعتبار نال کہ ماں دے جتھے پیراں تھلے جنت ہے تے باپ دے قدمہ ہیٹھ بھی اللہ نے جنت رکھ چھڈی. اے بھی گل یاد رکھیا جے, لوگاں نوں دسیا جے. عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی دے کول حاضر ہوئے, کہندے نے یا رسول اللہ میرے باپ نے میرا سارے دا سارا مال لے لیا, میرا سارا مال باپ نے میرے کو لے لیا. اللہ دے نبی نے فرمایا او عبداللہ, یعنی صحابی دے بیٹے نے عبداللہ بن عمر, بہت بڑے تابعی. جی عبداللہ بن عمر بن عاص, ہاں جی اللہ دے بہت بڑے صحابی, یعنی باپ بھی صحابی بیٹا بھی صحابی. صحابی کہندا میرے باپ نے سارے دا سارا مال اللہ دے نبی جی میرے کو لے لیا. میرے نبی فرماتے نے انت و مالک لِأَبِيكَ انت و مالک لِأَبِيكَ, تو تے تیرا مال تیرے باپ دا, تو بھی تیرے باپ دا, تیرا مال بھی تیرے والد دا مقام. سبحان اللہ.